سيدنا ومولانا محمد وعلى آله وأصحاب سيدنا ومولانا محمد بارك وسلم وصلوا عليه یا الہ العالمین یا ارحم الراحمین۔ اے مالک و مولا، اپنی محبوب دی محبوبیت دا صدقہ، اپنی ربوبیت دا واسطہ اے اللہ انہاں بھائی عبد المالک دے رزق حلال انہاں دے کاروبار چ برکتیں عطا فرما۔ اے اللہ انہاں کو بری صحبت، بری سنگت، بری نگاہ کرنے بچا، ہر وقت انہاں کو نیک محفلاں نصیب فرما۔ یا الہ العالمین انہاں دے بچیاں کو نیک و صالحہ پہ مدد فرما بردار بنا۔ اے اللہ اپنے پیارے حبیب دے صدقے انہاں نوجواناں کو حضور علیہ السلام دی غلامی والی زندگی گزارن دی توفیق عطا فرما۔ حضور علیہ السلام دا سچا پکا غلام بنا۔ اے اللہ اپنے حبیب دے صدقے انہاں کو ہر وقت اٹھ دے باندھے رب دے محبوب دا شکر گزار انہاں دا تابعدار بنا۔ الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر، الہی کسی کو آسرا کسی بات کا، مولا ہمیں آسرا ہے تیری ذات کا۔ الہی تو آسان کنی مشکلات، تو فعل محمد علیہ الصلاۃ وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔